أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر. صدق الله العظيم. شانہ والا ماہ رمضان بڑا سونا ہے، رب العالمین دا مہمان بڑا سونا ہے. شانہ والا ماہ رمضان بڑا سونا ہے، رب العالمین دا مہمان بڑا سونا ہے. سارے مہینے آندہ مہینہ سردار شانہ والا ماہ رمضان بڑا سونا ہے، رب العالمین دا مہمان بڑا سونا ہے. سارے مہینے آندہ مہینہ سردار سارے مہینے آندہ مہینہ سردار مومنانو سارا سال رہندا انتظار مومنانو سارا سال ہوندا انتظار. شانہ والا ماہ رمضان بڑا سونا ہے، رب العالمین دا مہمان بڑا سونا ہے. بخش ساڑی دا سامان بڑا سونا ہے، رب العالمین دا مہمان بڑا سونا ہے. اندے وچ ایک نیکی آندا ریٹ ود جاندا ہے، اس مہینے وچ نیکی آندا ریٹ ود جاندا ہے. کرو ایک نیکی لکھ بن جاندی ہے. بخش ساڑی دا سامان بڑا سونا ہے،
رب العالمین دا مہمان بڑا سونا ہے دن رات کرو اس دا ذکر اذکار دن رات کرو اس دا ذکر اذکار تینو ہوسی رب دا دیدار دن رات کرو اس دا ذکر اذکار تینو ہوسی ایک رب دا دیدار روزے رکھ دا جو انسان بڑا سونا ہے رب العالمین دا مہمان بڑا سونا ہے شانہ والا ماہ رمضان بڑا سونا ہے رب العالمین دا مہمان بڑا سونا ہے رب العالمین دا مہمان بڑا سونا ہے ہر قسم دی حمد و ثنا اس رب رحمان واسطے بے شمار لا تعداد انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذاتی گرامی واجب الاحترام سامعین حضرات تساں حبا مبارکباد دے مستحب ہو ماشاءاللہ اللہ پاک نے ساری زندگی دے اندر رمضان مبارک دا مہینہ عطا فرمایا کئی ایسے بھی لوگ جڑے پچھلے رمضان دے اندر ساڑے نال سیریاں افطاریاں کرن والے لیکن وہ ایسے رمضان دے اندر نہیں موت دا پتہ کوئی نہیں موت کس وقت آ سکتی موت اٹل ہے موت دا فیصلہ آنا برحق ہے رمضان مبارک دا مہینہ ساڑے واسطے قسمت دی گل ہے کہ ساڑی زندگی دی اندر دوبارہ آیا سانو چاہیے اس رمضان مبارک دے مہینے دا احترام کرنا عزت کرنا ان دی رسپیکٹ کرنا نبی پاک علیہ السلام نے فرمایا لوگوں جن دی زندگی اندر ماہ رمضان آ جائے وہ بندہ بڑے قسمتاں والا بڑا بھاگاں والا ہوندہ ہے 11 مہینے 12واں مہینہ رمضان مبارک دا ہے اللہ پاک نے ایک سال دے اندر 12 مہینے 12 مہینے دے اندروں ایک مہینہ رمضان مبارک دا اے مہینہ او مہینہ ہے جس مہینے دے اندر اللہ پاک اپنی خاص رحمتہ نازل کر دینے اپنی خاص برکتہ نازل کر دینے دعا ہے اللہ سانو رمضان مبارک دے روزے رکھن دی توفیق عطا فرمائے اللہ جو روزے آسان رکھیں کل دا اج دا اللہ رکھے اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور ساڑھے واسطے نجات دا ذریعہ بنائے اور صدقہ جاریہ بنائے روزہ رکھنا اے بالغ دے فرض ہے بالغ نوجوان دے فرض ہے نابالغ تے نہیں روزہ نیت نہ رکھیا جا سکتا ہے اور نیت نالی رہندہ ایمان دے حالت دے اندر روزہ عورت تے بھی فرض ہے مرد تے بھی فرض ہے چھوٹے بڑے تے بھی فرض ہے لیکن او بچہ جڑا بالغ ہو چکا ہے انہوں رمضان المبارک دے روزے رکھن دی توفیق ہے انہوں اجازت ہے نابالغ بچے نہیں جڑی 2-3 سال دی عمر ہوئے 4 سال دی عمر ہوئے 5 سال دی اے نابالغ بچے نے انہاں تو بڑے جڑی عمر والے نے انہاں تے رمضان مبارک دے روزے فرض نے آج دے خطبہ جمعت المبارک دے اندر انشاءاللہ تعالی کنج فضائل انشاءاللہ رمضان دی حمیت دے اندر اور کچھ گلاں انشاءاللہ جڑے لوگ روزے رکھ دے نے انہاں دی عظمت کیا ہے انہاں دی مقام کیا ہے انہاں دی شان دے کیا کہنے انہاں دے بارے نبی پاک علیہ السلام نے کی فرمایا اور روزے رکھن والیاں واسطے اے رمضان مبارک دے جڑے روزے نے انہاں واسطے اللہ پاک نے کتنا بڑا اجر رکھا ہے اے روزہ کردہ کی بندے نہ
یہ بندے دی زندگی دی عمدہ ہے تے ان دے عمالاں دا مول کی پاوندا ہے۔ سنو اس قرآن دے اندر اللہ پاک نے واضح اعلان کیتا ہے اے ایمان والیو توڑے تے میں روزے فرض کر دیتے نے جس طرح پہلیاں قوماں پہلیاں امتاں تے روزے فرض کیتے۔ آؤ سنو دھیان دے نال توجہ دے نال اللہ پاک دا قرآن کس بات دا اعلان کردا ہے۔ دعا کرو اللہ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تساں احباب نو سن کے میرے سمیت اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ سنو دھیان دے نال توجہ دے نال اللہ اور اس دے رسول دیاں گلاں اللہ سانو اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے، صحیح معنیاں دے نال سمجھن دی توفیق عطا فرمائے۔ اللہ پاک فرماندے نے فرمایا یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ پاک فرماندے نے اے ایمان والیو توڑے تے میں روزے فرض کر دیتے نے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ فرمایا ایمان والیو توڑے تے میں روزے فرض کر دیتے نے جس طرح پہلیاں قوماں تے روزے فرض ہوئے، جس طرح پہلیاں امتاں تے روزے فرض ہوئے، لعلکم تتقون، تاکہ تسی متقی بن جاؤ، تاکہ تسی نیکی کرن والے بن جاؤ، پرہیزگار بن جاؤ۔ اگلا مقام سنو فرمایا شہر رمضان الذی شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الھدی۔ فرمایا لوگوں اے رمضان دا مہینہ برکتاں والا مہینہ، اے رمضان دا مہینہ عظمتاں والا مہینہ، اے رمضان دا مہینہ شانہ والا مہینہ، اے رمضان دا مہینہ جن دے اندر اللہ پاک فرماندے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الھدی۔ فرمایا دنیا والیو اس مہینے اندر میں قرآن پاک نو نازل کیتا ہے، وقفے وقفے تے میں قرآن پاک نو نازل کیتا ہے۔ اے رمضان دا مہینہ جڑا عظمتاں والا مہینہ، اے رمضان اور قرآن پاک دا آپس دے اندر بڑا گہرا تعلق ہے۔ اس مہینے اندر اللہ پاک نے اس قرآن پاک نو نازل کیتا ہے، اس قرآن پاک نو مکمل کیتا ہے۔ اس مہینے اندر وقتاً وقفے تے آکے اللہ پاک نے قرآن پاک نو مکمل کیتا ہے۔ اس مہینے اندر اے مہینہ کنی عظمتاں والا ہے، اے کنی شانہ والا ہے۔ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے جگہ دے پیر علیہ السلام فرماندے کہ یا ایوہ الناس قد اذلکم شہر عظیم شہر مبارک شہر رمضان۔ جگہ دے پیر علیہ السلام رمضان دی آمد آمینہ دلال ساری کائنات دے سردار مدینہ شہر اللہ تونو مکہ اور مدینہ دیا حاضریاں اس مہینے اندر نصیب فرمائے عطا فرمائے۔ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے آمینہ دلال شبان دی 26 تاریخ ہے
یا 28 طریق آمینہ دلال مسجد نبوی دے اندر ہوندے نے ممبر دے کھڑے ہو جاندے نے آپ فرماندے نے یا ایوہ الناس قد اذلکم شہر عظیم شہر مبارک شہر رمضان آمینہ دلال فرماندے نے اے مدینے دے لوگوں سن لو اے دنیا کائنات دے لوگوں سن لو یا ایوہ الناس شبان دی 26 28 تاریخ ہے آمینہ دلال اعلان کر رہے ہیں فرماندے نے یا ایوہ الناس اے لوگوں قد اذلکم شہر عظیم شہر مبارک شہر رمضان فرمایا مدینے دے لوگوں عظمتاں والا مہینہ آ رہا ہے برکتاں والا مہینہ آ رہا ہے نیکیاں دا سیزن آ رہا ہے تیاری کر لو کمر کس لو کمر کسم تو مراد ٹیٹو جو تیاری کرو رمضان دا مہینہ ہمدہ پیا ہے اے برکتاں والا مہینہ آ رہا ہے حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے صحابہ نے جو تو اتنا سنیا صحابہ بازاراں دے اندر نکل پیندے صحابہ بازاراں دے اندر دوڑ دے اپنے زمینہ دے اندر دوڑ دے اناج جمع کر دے کھجورہ جمع کر دے اپنے واسطے درم و دینار کٹھا کر دے محنت مزدوری کر کے کیوں یا ایوہ الناس لوگ رمضان دا مہینہ آ رہا ہے صالحین جڑے لوگ گزر گئے نے اللہ انہاں دیاں قبراں منور فرمائے اللہ انہاں دیاں قبراں تے کروڑا رحمتاں نازل فرمائے صالحین لوگ جڑے نکل گئے نے اللہ دے نیک بندے جڑے گزر گئے نے اے رمضان جان تو بعد 6 مہینے دعاواں کر دے سن اللہ رمضان دا مہینہ چلا گیا اللہ احمدہ سال رمضان دا مہینہ ساری زندگی اندر نصیب فرمائے میں پڑھیا محدثین 6 مہینے پہلے رمضان دیاں تیاریاں کر دیں رمضان دے آن دا انتظار کر دیں دعاواں کر دیں اللہ 6 مہینے رہ گیا نے اللہ 3 مہینے رہ گیا نے اللہ 1 مہینہ رہ گیا اللہ 2 دن رہ گیا نے رمضان دا مہینہ آ رہا ہے اللہ زندگی موت دا پتہ کوئی نہیں اللہ اے رمضان دے روزے ساڑھی زندگی اندر نصیب فرمائے حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میرے آقا نے جدو اعلان کیتا مسجد نبوی اللہ میرے سمیت ان سارے انو نبی پاک دے روزے دی زیارت نصیب فرمائے حضرت سلمان فارسی کے اندر نبی پاک نے جدو اتنا اعلان کیتا صحابہ دوڑ پہ نکل پہ مسجد دے اندر اناج جمع کرن لا پہ کیوں رمضان دے مہینے اندر کام نہیں کرنا روزے رکھنے نمازہ پڑھنیاں نے قرآن پاک دی تلاوت کرنی ہے سنیا جے دھیان دے نال توجہ دے نال سنیا جے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا تو سانو سجدے کرا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا تو سانو سجدے کرا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا تو سانو سجدے کرا دے نبی دا مصلی او سونا محلہ گنہگار کھیانو رج کے وکا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا تو سانو سجدے کرا دے نبی دا مصلی او سونا محلہ نبی دا مصلی او سونا محلہ گنہگار کھیانو رج کے وکا دے میں مکہ بھی ویکا مدینے بھی جاواں میں سجدے چ پہ کے تینو مناواں او کیسا منظر جڑے لوگ مکہ مدینے گہنے ہو منظر تاکہ آئے نے اللہ میرے سمیت سارے انو لے جائے میں
مکہ بھی ویکا مدینے بھی جاواں میں سجدے چ پے کے تینوں مناواں میری آس مولا اللہ میری آس مولا کریم آف مولا میرے سارے عیباں تے پردے پا دے میری آس مولا کریم آف مولا میرے سارے عیباں تے پردے پا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا تو سانو سجدے کرا دے نبی دا مصلا نبی دا مصلا او سونا محلہ گنہگار کھیانو رج کے وکھا دے اگلے جملے سنے آجے رمضان دا پاک مہینہ ہوئے رمضان دا پاک مہینہ ہوئے بس اکھیاں دے سامنے مدینہ ہوئے رمضان دا پاک مہینہ ہوئے بس اکھیاں دے سامنے مدینہ ہوئے نالے سیری کراں اور نارے سیری کراں افطاری والے تو کھجورا تے زمزم رج کے پلا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا تو سانو سجدے کرا دے نبی دا مصلا او سونا محلہ گنہگار کھیانو رج کے وکھا دے تیرا حرم مولا بڑا ہی نرالا میں ویکھا نظارہ تو میں نو بلا لے تیرا حرم اللہ تیرا حرم مولا اللہ تیرا حرم مولا بڑا ہی نرالا میں ویکھا نظارہ تو میں نو بلا لے میں ویکھا نظارہ حرم دا چوبارا میں ویکھا نظارہ حرم دا چوبارا تو حجر اسود بوسے دلا دے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا تو سانو سجدے کرا دے نبی دا مصلا او سونا محلہ گنہگار کھیانو رج کے وکھا دے یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون ایمان والیوں توڑے تے روزے فرد کر دیتے گئے جس طرح پہلیاں کو امتہ تے روزے فرد ہوئے دیکھنا جگہ دے پیر علیہ السلام آمینہ دلال مسجد نبی ہے تے حضرت سال بن سعد رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے میرے آقا فرمان دینے اے دنیا کائنات دے لوگوں ابو ہریرہ انسانوں ہر وقت نیک عمال کرنے چاہی دینے ابو ہریرہ زندگی موت دا پتہ کوئی نہیں انسان نیک عمال کرنے چاہی دینے آقا فرمان دینے ابو ہریرہ گل سونا جڑا بندہ روزہ رکھ دے رمضان مبارک دے روزے رکھ دے اللہ اندہ اجر خود دے دینے رمضان مبارک دے روزے رکھن والا اے رمضان دے روزے انسان واتے ٹال بن جان دینے اے جہنم دے اندر
نہیں جان دیندے تیسری گل جگاں دے پیر فرماندے نے ابو ہریرہ جس بندے دا روزہ ہوئے جڑا بندہ روزے دار ہوئے اگر انہوں کوئی بندہ لڑائی کرے یا اندے نال جھگڑا کرے یا انہوں گالی دے روزے دار اگوں کہے میرا روزہ ہے میں روزے دار ہوں میں لڑ نہیں سکدا میں جھگڑ نہیں سکدا میں گالیاں نہیں دے سکدا اور نوجواناں بزرگاں سنتے آندے نال روزہ رکھ کے غلط فہمیاں چ نہ پیا کر روزہ رکھ کے موسیقیاں نہ سنیا کر روزہ رکھ کے گانے نہ سنیا کر روزہ رکھ کے بدکاریاں نہ کیتا کر روزہ رکھ کے چوریاں نہ کیتا کر روزہ رکھ کے فراڈ نہ کیتا کر روزہ رکھ کے دجل نہ کیتا کر روزہ رکھ کے اے جناب فراڈیاں تے بدکاریاں نہ کیتا کر زنا نہ کری روزہ رکھ کے آمینہ دلال فرماندے نے جڑا بندہ روزہ رکھ کے چوریاں کرے روزہ رکھ کے جھوٹ بولے روزہ رکھ کے بدکاریاں کرے روزہ رکھ کے ناپ تول کرے روزہ رکھ کے اے جناب حیا دا خیال نہیں کردا آمینہ دلال فرماندے نے اس بندے نے روزے دا کوئی فائدہ نہیں روزہ رکھ کے بھی جھوٹ بولی جاندہ ہے اندہ روزے رکھن دا کوئی فائدہ نہیں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے آقا فرماندے نے ابو ہریرہ جڑا بندہ روزہ رکھ دے صبح تو لے کے سلو فجر تک فجر تو لے کے جناب مغرب تک افتاب تک اے روزہ رکھن والا بندہ اندے منہ دے اندروں سانس آندی ہے ہم کاندی ہے جنہوں سے بدبو کہنے وہاں آقا فرماندے نے اللہ اس بندے دی بدبو منہ دے اندروں نکل والا سانس منہ دے اندروں نکل والی ہم اللہ نو کستوری دی خشبو نال سب تو زیادہ پسند لگ دی اسی ایک دوجری اے ہم کاندی نا بار پر آجا یار تو پر آجا یار تیری موچ بدبو آ سیرتے ہو جا اللہ پاک فرماندے نہیں نہیں تُسی اندی قیمت نہیں جان دے اے بندے دے منہ دے اندروں ہمک نکلن والی جڑی اے گرمی وار نکلن والی اللہ پاک فرماندے نے توڑے ہاں کوئی قیمت نہیں اندی قیمت میرے ہاں بڑی ہے اندی قیمت کستوری دی خشبو نال سب تو زیادہ ہے روزے رکھ کے نہ جھوٹ بولیا کر روزے رکھ کے نہ بدکاریاں کیتا کر روزے رکھ کے نہ تم کنجر خانے کیتا کر اگلی تو دروائے سنو آمینہ دلال فرماندے نے جڑا بندہ روزہ رکھ دا اندہ کتنا اجر کتنا ثواب ہے حضرت سعد بن سعد رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے آقا فرماندے نے لوگوں جس بندے نے روزہ رکھیا ہوئے گا جس بندے نے رمضان مبارک دے روزے رکھنے ہوئیں گے کل قیامت دا دن ہوئے گا جنت دے اندر ایک دروازہ جندہ نام الریان دروازے دا نام ہے آقا فرماندے نے جنت دے دروازے لگے ہوندے نے الریان دروازہ کنہ واسطے ہیں جگہ دے پیر فرماندے نے حضرت سال بن سعد رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا نفسی نفسی دا عالم ہوئے گا ماں باپ چھڑ جان گے بہن بھائی چھڑ جان گے اپنے چھڑ جان گے بگانے چھڑ جان گے حتیٰ کہ نبی بھی چھوڑ دیں گے اللہ پاک فرماندے نے قیامت دا دن بڑا سا دن ہوئے گا قیامت دا دن ہوئے گا روزے دار بھی ہوتے ہونے گے اللہ دا معاشر دا میدان لگیا ہوئے گا ایک جنت دا دروازہ جندہ نام الریان دروازہ ہے حضرت سال بن سعد رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں پوچھا سونیو محبوب سونیو الریان دروازہ کی نواز دے آقا فرماندے نے قیامت والے دن جڑے بندے روزے رکھ دے ہونگے رمضان المبارک دے روزے رکھن والے اینا دی پہچان کیتی جائیں گے اینا نو الریان دروازے دے اندر داخل کیتا جائے گا جنت دے اندر داخل کیتا جائے گا آقا فرماندے نے ساحل جدو آخری روزے دار داخل ہوئے گا جنت دا دروازہ بند ہو جائے گا الریان دروازہ بند ہو جائے گا تے جنتیانو جیڑا جنتی مشروب پلایا جائے گا روزے دارانو جیڑا جنتی مشروب پلایا جائے گا آمینہ دلال فرماندے نے پھر پوری زندگی انہوں پیاس نہیں لگنی
روزے رکھن والا آمینہ دلال فرماندے نے من سام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه من سام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه آقا فرماندے نے جندی زندگی دے اندر رمضان دا مہینہ آ جائے جندی زندگی دے اندر رمضان مبارک آ جائے اور رمضان دے روزے نیت دے نال ایمان دے نال رکھ دے ثواب دی نیت دے نال اللہ پاکوں دی زندگی دے اگلے پچھلے سارے گناہ معاف کر دیں دعا کرو اللہ رمضان دے روزے رکھن دی توفیق عطا فرمائے جگان دے پیر علیہ السلام فرمان دے نے رمضان دا مہینہ کنیاں برکتاں والا ہے وَوَرَّونَكَ مَاءِ رمضان دیا وَوَرَّونَكَ مَاءِ رمضان دیا اس اللہ دے مہمان دیا وَوَرَّونَكَ ماہ رمضان دیا اس اللہ دے مہمان دیا لوگوں آ گیا رب دا پرونا آجے ایک قسمت نال اونا آجے لوگوں آ گیا رب دا پرونا آجے پھر قسمت نال اونا آجے کی زندگیاں انسان دیا وَوَرَّونَكَ ماہ رمضان دیا ایتا برکتا والا مہینہ آجے اللہ ایتا برکتا والا مہینہ آجے ایتا رحمت والا مہینہ آجے دل مومنان دے پر نور ہوئے وچ خوشیاں دے مسرور ہوئے سن کے ایتا قرآن دیا وَوَرَّونَكَ ماہ رمضان دیا رتا آ گئیاں رب نو منان دیا آمینہ دے لال فرمان دینے اے دنیا کائنات دے لوگو جدو رمضان دا مہینہ آئے راتاں نو سویا نہ کرو راتاں نو جاگیا کرو اللہ کے رو رو کے معافیاں منگیا کرو تے میرے آقا مسجد نبوی دے اندر داخل ہوئے نے تے ممبر تے چڑھن لگے نے میرے آقا نے پہلی سیڑھی تے قدم رکھیا آم فرماندے نے آمین میرے آقا نے دوجی سیڑھی تے قدم رکھیا آم فرماندے نے آمین تیجی سیڑھی تے قدم رکھیا آقا فرماندے نے آمین ایک صحابی کھڑا ہے کہندہ سونیا آج او منظر میں کیا جڑا پہلے کدے نہیں سی دے کیا آقا فرماندے نے اجلیس بیٹھ جا میرے صحابی بیٹھ جا آقا فرماندے نے میرے صحاباؤں میرے کو جبرائیل آیا سی جدو میں پہلی سیڑھی تے قدم رکھیا حضرت جبرائیل کہندے نے سونیوں جس بندی دی زندگی دی اندر رمضان مبارک دا مہینہ آ جائے رمضان دے روزے نہ رکھے رمضان دا احترام نہ کرے ان دیتے اللہ دی لعنت اور فرشتیاں دی لعنت آقا فرماندے نے میں کیا آمین آقا فرمائے میں دوسری سیڑھی تے جگہ دے پیر فرماندے نے میں دوسری سیڑھی تے قدم رکھیا تے حضرت جبریل کے اندر نے سونیوں جندی زندگی دی اندر ان دے امی ابو زندہ ہوان ماں باپ زندہ ہوئے اپنے امی ابو دی خدمت نہ کرے اپنے والدین دا احترام نہ کرے او بندہ ہلاک ہو جائے ان دے اللہ دی لعنت و فرشتیاں دی لعنت ہے آقا فرماندے نے میں دوسری سیڑھی تے تیسری تے قدم رکھیا آقا فرماندے حضرت جبریل کہندے نے سونیوں جیڑا توڑا نام سن کے دوڑے تے درود نہیں پڑھ دا او بھی بندہ ہلاک ہو جائے ان دے تے اللہ دی لعنتاں اور فرشتیاں دی لعنتاں نے
آقا فرماندے نے میں کہہ دیتا آمین اے رمضان دا مہینہ تو معلوم ہویا میرے آقا نے انہاں لوگاں واسطے بدعا کیتی ہے جڑے لوگوں رمضان دے روزے نہیں رکھ دے رمضان دا احترام نہیں کر دے رمضان دے مہینے اندر عباد نہیں آندے رمضان دے مہینے اندر اے جناب چوریاں فراڈ کانیاں تو نہیں ہٹ دے آقا فرماندے نے ماں باپ دی خدمت کریا جائیں والدین دا احترام کریا جائیں آمینہ دلال علیہ السلام جدو معراج دے موقع تے حضرت نعمان بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ نے قرآن پاک دی تلاوت پڑھ دے پہنے قرآن پاک دی تلاوت کر دے پہنے تے میرے آقا توڑ دے پہنے جنت دے اندر تند اگے آواز آ رہی ہے پڑھن دے آقا فرماندے نے جبریل اے کس بندے دی آواز ہے قرآن پاک دی آواز بڑی سونی ہے حضرت جبریل کہندے نے سونیو توڑا صحابی نعمان بن حارثہ ہے میرے آقا جدو حضرت نعمان بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ کل پوچھ دینے حارثہ کیڑا عمل کرنا ہے یار تو قرآن دنیا تے پڑھنا ہے تیری آوازہ جنت دے اندر گونج دیا نے تیری آوازہ جنت دے اندر سنائی دیں دیا نے آقا فرمان دینے حارثہ منوی عمل دسنا حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالیٰ عنہ کے اندر نے سونیو کوئی عمل نہیں کردہ اپنی زندگی دے اندر کدے اپنے امی ابو نو دکھ نہیں دیتا اینا والدینو نہ پریشان کیتا کرو اینا والدینو نہ دکھ کی دیتا کرو جنہ دے کاروبار نہیں چل دے سن لو سیان دے نال امی دی جوتی لے کے سرد تیرا کے کہہ دے اماں میرے واسطے دعا کر دے ابو دی جوتی لے کے تا سر تیرا کے کہہ دے ابو کاروبار نہیں چل دا میرے واسطے دعا کر دے اینا والدین دے قدم دبایا کر اینا دا احترام کیتا کر سنو سنو جنہ دا کاروبار نہیں چل دا جے اے تجربہ کر کے ویکو جدو امی ابو سو جان راتی سارے سو جان اٹھ کے امی ابو کل آ جائیں انہاں دیاں جتیاں سر تیرا کے دعا کروائی اللہ انہاں دی دعا رد نہیں کرے گا تیرا کاروبار چل جائے گا تیرے کاروبار دے اندر برکتہ آ جان گیا میرے آقا فرماندے نے درود بھیجیا کرو میرے تے درود ایک دفعہ درود پڑھیا 10 نے کیا مل دیا نے درجات بلند ہوندے نے 10 گناہ معاف ہوندے نے درود پڑھیا کرو میرے تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اگلی روایت حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میرے آقا فرمان دینے حذیفہ تینو ایک ایسا عمل نہ دسا تینو ایسی رہنمائی دی طرف نہ کرا حضرت حذیفہ کہندے نے سونے دسوں کیڑا عمل ہے آقا فرمان دے حذیفہ جڑا بندہ روزہ رکھ دے اے روزہ ٹالے تے جڑا بندہ رمضان دے اندر صدقہ کر دے اللہ ایک دی بجائے 70 گناہ کر دیندہ رمضان دے مہینے اندر جڑا بندہ ایک نیکی کردہ 700 نیکیاں لکھیا جاندیاں نے عموماً 10 نیکیاں دا جر پر رمضان دے مہینے اندر 700 زیادہ نیکیاں مل دیاں نے ایک نیکی کرو گے 700 زیادہ ملن گیا 1 روپے خرچ کرو گے 700 ملن گے ایک باری صدقہ کر کے دیکھو دے سینا اللہ دے راج دے کے دیکھو دے سینا اللہ دوڑے کاروبار دے اندر برکتہ پا دین گے ویرے رمضان دے روزے رکھیا کر آقا فرمان دے جدو میں خواب دے اندر دیکھیا میں نو محراب دے موقع تے جدو اے بندے لٹکے ہوئے نے سنو جڑے بندے روزے نہیں رکھ دینا سنو میرے آقا فرمان دے نے اے لٹکے ہوئے نے انارے منہ تھلے نے لتا اوپر نے فرشتے ڈانگا مار دے پہنے انہوں کوڑے واج رہنے اگ دے انگارے واج رہنے پوچھا جبریل لے کیڑے لوگ نے حضرت جبریل کہندے نے سونیو توڑی امت دے او لوگ جدو رمضان دا مہینہ دے اسی اے او دو روزے نہیں سی رکھ دے مت سمجھے آجے کہ رمضان دے روزے رکھنے بخشش ہو جائے میں روایت دے اندر پڑھا میرے نبی پاک فرمان دے رمضان دا روزہ چھڑنا بھی کبیرہ گناہ ہے اللہ کے دعائے اللہ سانو روزے رکھن دی توفیق عطا فرمائے تے کبیرہ گناہ توبہ بغیر معاف کوئی نہیں ہونا
میرے آقا فرماندے نے جد میں جبریل کو پوچھا حضرت جبریل کے اندر سونیا توڑی امت دے اے لوگ رمضان دے مہینے اندر سارے اندے سامنے کھاندے پینے انہاں نو نہیں سی پتا کہ رمضان دا مہینہ آ گیا ہے اے نہیں حیا کر دے سن روزے نہیں سی رکھ دے قیامت دیاں کنداں تک اے لٹکے ہون گے پٹھے لمکے ہون گے انہاں نو کوڑے وجدے رہن گے انگارے وجدے رہن گے سونے میرے آقا فرماندے نے رمضان دے روزے چھڈن والا کبیرہ گناہ ہے اللہ مینوں اور دونوں مکہ زیارت نصیب فرمائے اے بھی دعا کرو اللہ رمضان دے روزے رکھن دے نال نال نماز پڑھن دی بھی توفیق عطا فرمائے مکہ مدینہ جانا چاہندے ہو نا اللہ نے میرے نبی نے فرمایا جڑا رمضان دے مہینے چ عمرہ کردا ہے اللہ انہوں ایک حجرہ ثواب عطا کر دینے سب کہہ دوں آمین اللہ اس مہینے ساریاں نو مکہ اور مدینے دیاں زیارتاں نصیب فرمائے اللہ میرے سمیت ساریاں نو لے جائے اللہ روشن کر ساڈے سینے اینو سانو لے چل مکہ مدینے اینو اللہ روشن کر ساڈے سینے اینو سانو لے چل مکہ مدینے اینو رمضان دا پاک مہینہ ہوئے پہلے مکہ ہوئے پھر مدینہ ہوئے اللہ جی کر دائے زم زم پینے نو رب لے چل مکے اور مدینے نو اور جتے تیرے محبوب نے لائیا تلیاں او کنیاں قسمت والیاں گلیاں اللہ روشن کر ساڑے سینے نو سانو لے چل مکے مدینے نو اے رمضان دا مہینہ احترام کرو روزے رکھو میرے آقا فرمان دینے اے مہینہ قسمت نال اوندہ زندگی موت دا پتہ کوئی نہیں کس موت یا زندگی بے وفائیاں کر جائے اے رمضان دا مہینہ معافیاں منگلو رو رو کے اللہ کے دعاواں منگلو میرے آقا فرمان دینے جندے زندگی دے اندر رمضان دا مہینہ آیا رمضان دے مہینے اندر اپنے گناہاں دی بخشش نہ کروا سکیا اپنے گناہاں نو معاف نہ کروا سکیا میرے آقا فرمان دے بندہ ہلاک ہوئے تے بہتر ہے رمضان دا احترام کرو اگلا مقام سنو اللہ پاک فرمان دے نے شہر رمضان الذی شہر رمضان الذی آقا فرمان دے نے کل قیامت دا دن ہوئے گا تے لوگ سارے کڑے ہونگے تے ایک بندہ آئے گا روزہ رکھن والے دی عظمت کیا ہے سنو ایک بندہ آئے گا اندیاں نیکیاں ہی بڑیاں ہونگیاں پہاڑ نیکیاں نظر آ رہا ہونگے پہاڑ نیکیاں دے لگے ہونگے اے جنت دے بالکل قریب ہوئے گا ایک بندہ دوڑتا آئے گا کہے گا اللہ سونیا انہیں دنیا تے میں نو تھپڑ ماریا سی اللہ میں نو انصاف چاہی دے اللہ اندیاں نیکیاں چوک کے انہوں دے دینگے اندیاں جڑے گناہ چوک کے انہوں دے دینگے اس طرح نیکیاں کاموں دیاں جان گیا کسے تے ظلم نہ کری کسے تے ظلم نہ کری قیامت دا دن ہوئے گا او جج بھی میرا رب ہوئے گا وکیل بھی میرا رب ہوئے گا او تے شفارشاں نہیں چلن گیا او تے رشوتاں نہیں چلن گیا اج جج نو پیسے دے کے وکیلہ نو خرید لیندے ہو پر قیامت والے دن جج بھی میرا رب ہوئے گا وکیل بھی میرا رب ہوئے گا کسے نے ظلم نہ کریں کسے دی زمین تے نجائز حق نہ قبضہ کریں میرے آقا فرماندے نے کورا جائے گا کہے گا اللہ سونیا انہیں دنیا تے میں نو گالی دیتی سی اندیاں نیکیاں کم ہوندیاں جان گیا گناہ بادے جان گئے نیکیاں دے پہاڑ ختم ہو جان گئے ایک ہو رہا جائے گا کہے گا اللہ سونیا انہیں میرے نال زیادتی کیتی سے اللہ میں نو انصاف چاہیدہ اللہ پاک فرماندے نے نیکیاں ختم ہو گیا نے گناہ ود گئے نے ایک نیکی رہ گئی ہے جڑا نے رمضان دے روزے رکھے سن اوہ میرے بندے میں اپنی رحمت دے سکنا وا پر روزے دا اجر نہیں دے سکدا وا اس بندے نے رمضان دے روزے رکھے سن اندی وجہ تو میں جنت دے ڈریک داخلے نصیب کر دیتے ہیں جنت چبار ہم جہنم دے قریب صرف روزہ رہ گئے
بندہ کہے گا اللہ میرے نال انہیں زیادتی کی سی میں انصاف چاہیے. اللہ کہنے نہیں میں اپنی رحمت دے سکنا پر میں روزہ نہیں دیاں گا. روزہ ایک ٹالے تے ادھر معاشر دا میدان لگے ہوئے گا تے جدو بندہ جہنم دے قریب بالکل ہوئے گا تے روزہ انسانی شکل دے اندر اللہ پاک روزے نو ایک شکل دیں گے یا انسانی شکل دیں گے یا کوئی شکل دیں گے. اے اللہ اور اس بندے دے درمیان دے اندر کھڑا ہو جائے گا, ٹال بن جائے گا, ایک قائم ہو جائے گا. کہے گا اللہ جدو رمضان دے روزے آئے سن انہیں سارا دن پانی چھڑیا, روٹیاں دی فکر نہ کیتی, کھانا پینا حرام کر دیتا. اللہ انہیں میری بڑی عزت کیتی ہے, اللہ انہیں میرا بڑا احترام کیتا ہے. اللہ انہیں میں جہنم دے اندر نہیں جان دیاں گا. اے روزہ ٹل مارے گا, روزہ زور لگا کے بندے نو جنت دے اندر لے جائے گا. روزہ رکھن والے دی عظمت شان مقام کیا ہے؟ اے تو ہو گئے نا روزے رکھن والے. دعا کرو اللہ سانو روزے رکھن دی توفیق عطا فرمائے, جڑے رکھے نے اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. انہیں اس تو اگلا مقام کیڑا ہے؟ اللہ پام فرمان دینے شہر رمضان الذی شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی. اللہ پاک فرماندے نے جڑا رمضان دے مہینے اندر قرآن پاک دیاں تلاوتاں کردا ہے, قرآن پاک نو جناب اپنی زندگی دا آئیڈیل ماندا ہے, قرآن پاک دی رسپیکٹ کردا ہے, قرآن پاک نو سینے نال لا کے رکھدا ہے. اللہ پاک فرماندے نے قرآن میں میری کتاب میری کلام ہے, قرآن پاک نو پڑھیا کرو, قرآن دلاں دے زنگ اتار دا جے. جڑے لوگ قرآن پاک پڑھ دے نے انہاں واسطے بڑا مقام بڑا اجر ہے. کل قیامت دا دن ہوئے گا اے قرآن پاک بھی کوئی شکل دے اندر بن کے آ جائے گا. کہے گا اللہ انہیں رمضان دے مہینے اندر مینوں پڑھیا, مینوں یاد کیتا, مینوں سینے لایا, اللہ میری اگلاں تے عمل کیتا, اللہ ان دی بدولت جنت دے اندر داخل کر دیں گے. میرے قرآن پڑھیا کر, چاہے ایک ایت پڑھے پڑھیا ضرور کر, چاہے دو ایتاں پڑھے پڑھیا ضرور کر. سو قرآن پاک دی ابتدا کرے تے صبح جدوں اٹھے قرآن پاک دی ابتدا کیتا کرو. میری عزت ماں پردہ نشین ماں پہناوی آیا نے انہاں کے بھی گزارش ہے جدوں صبح ہو جائے فجر دا ٹائم ہوئے سب تو پہلے وضو کر کے نماز پڑھ کے قرآن پاک دیاں تلاوتاں کرے آجے. میں میرے آقا فرماندے نے لوگوں جس گھر دے اندر قرآن پاک پڑھن دیاں آوازاں آن, جس گھر دے اندر قرآن پاک پڑھیا جائے اس گھر دے اندر جادو تونا نہیں ہوندا, اس گھر دے اندر جنات نہیں رہندے, اس گھر دے اندر سایہ نہیں رہندا, اس گھر دے اندر برکتاں ہوندیاں نے, اس گھر دے اندر اللہ دیا رحمتاں نازل ہوندیاں نے, اس گھر دے اندر اللہ دے نوری فرشتے رحمتاں لے کے ہوندے نے. قرآن پاک نو پڑھیا کرو, قرآن پاک حافظ دے پیچھے تراویاں چویں سنیا کرو. انہاں حافظاں نو میں پیغام دینا چاہنا ہاں, انہاں دی رسپیکٹ ساڑے نال بھی زیادہ ہے, انہاں حافظاں دا مقام بڑا ہے, انہاں دی عظمت بڑی ہے. نماز تراویاں دے اندر یعلمون تعلمون کر کے نہ پڑھیا کرو. نماز تراوی دے اندر حافظانو میرا پیغام ادنا سا فقیر ادنا سا کر اے نکمہ ایک پیغام دینا چاہتا ہے کہ جدو نماز تراوی دے اندر قرآن پاک نو پڑھو یعلمون تعلمون کر کے نہ پڑھیا کرو, آستہ پڑھیا کرو, بڑی خوبصورت آواز دے اندر پڑھیا کرو, پیچھے سنن والے انہوں سمجھ لگے قرآن پاک پڑھیا جا رہا ہے. نہیں سپارہ مکمل ہوندہ ہے تے ہاں سپارہ کر لے, ہاف نہیں ہوندہ تے پائیا پڑھ لے, پر لفظ میں اے دائگی نال پڑھ, قرآن پاک نو صحیح نال پڑھ, اس طرح نہ پڑھ کے پچھلے نو سمجھ نہ لگے. اللہ سانو قرآن پاک پڑھن دی توفیق عطا فرمائے. میں صدقے قرآن دکاری تو قرآن دی محفل پیاری تو, میں صدقے قرآن دکاری تو
قرآن دی محفل پیاری تو ایتھے رحمت رب دی واسدی ہے ایتھے رحمت رب دی واسدی ہے اے آلہ دنیا ساری تو جتھے قرآن پاک پڑھیا جائے اتھے اللہ دی رحمت نازل ہوندی ہے جویں آسماناں تو میہ برسدا ہے ایویں رحمت نازل ہوندی ہے میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو ایتھے رحمت رب دی ایتھے رحمت رب دی واسدی ہے اے آلہ دنیا ساری تو جن قرآن نو سینے لایا ہے اللہ نے اونوں چمکایا ہے میں صدقے قرآن میرے آقا فرماندے نے نالے پڑھدا جا نالے چڑھدا جا نالے پڑھدا جا نالے چڑھدا جا تیرا اونچا مقام بنایا ہے میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو آخری بات میرے فقیر دا سلام قرآن کیویں دلاں دے زنگ اتاردا ہے قرآن کیویں دلاں تے اثر کردا سنو شاہ ولی اللہ دہلوی رحمہ اللہ تعالی گزرے نے اللہ اس ولی دی قبر تے کروڑا نحمدہ نازل فرمائے انڈیا شہر دے شاہ ولی اللہ دہلوی رحمہ اللہ تعالیٰ نے ایک واقعہ نوٹ کیتا کتاب دے اندر لکھیا ہے ایک ہندو دی بیٹی ہے ایک مسلمان دی بیٹی ہے جڑے لوگ قرآن پاک نو پڑھ دے میرے آقا فرماندے نے قرآن پاک نو پڑھن والے انو اگ نہیں چھوئے گے عذاب نہیں ہوئے گا جہنم دی اگ نہیں اثر کرے گے دیکھنا ایک ہندو دی بیٹی ہے ایک مسلمان دی بیٹی ہے ایک مسلمان دی بیٹی استاد شگیدنا نے مسلمان دی بیٹی عیسائی کڑھائی دا سلائی کڑھائی دا وال سکھایا کر دی ہے ہندو دی بیٹی اے مسلمان دی بیٹی کول وال سکھایا کر دی سی شاہ ولی اللہ دہلوی نے جڑی بات کی تھی ہے اے دوویں ایک استاد نہیں ہے ایک شاگرد نہیں ہے ایک دن ایسا ہوندا مسلمان دی بیٹی گھر دے اندر قرآن پاک دی تلاوتاں کر دی پئی ہے میری عزت ماں پردہ نشین ماں پہنا کے گزارش ہے جدوں کام کاج کرو تو پہلے قرآن پاک دیاں تلاوتاں کیتا کرو اے مسلمان دی بیٹی قرآن پڑھ دی ہے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین کدھر پڑھ رہی ہے الرحمن کدھر پڑھ دی ہے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم ہندو دی بیٹی جو تلاوتہ سن دی نا ادھر مسلمان دی بیٹی قرآن پڑھ دی بھی ہے ہندو دی بیٹی دے دل تے قرآن اثر ہو رہا ہے قرآن پاک اتر رہا ہے ایک قرآن پاک نو سن دی ہے تے اپنے استاد نو کہن دی ہے اے کتاب میں نو ملیا کے دینا مسلمان دی بیٹی کہن دی ہے نہیں نہیں تیرا باپ ہندو ہے تیرا بھائی ہندو ہے تیرا خاندان ہندو ہے غیر مسلم نے اس قرآن پاک دی بے حرمتی کرن گے اس قرآن پاک دی عزت نہیں کرن گے ایک کہن دی ہے پھر اندہ کی حال کیتا جائے ہندو دی بیٹی کہن دی ہے میرے کولوں نہیں رہا جاندہ اے کتاب میں نو ملیا کے دینا اے قرآن پاک دلہ تے اثر کی میں کردہ ہے
مسلمان دی بیٹی کہندی ہے اس تو پہلے ایمان دے اندر داخل ہونا پائے گا مسلمان ہونا پائے گا ہندو دی بیٹی کلمہ پڑھ دی ہے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ کلمہ پڑھ کے مسلمان ہو گئے دار اسلام دے اندر داخل ہو گئے ہندو دی بیٹی اس طرح کچھ پیسے لے کے ہوندی ہے مسلمان دی بیٹی نو پیسے دیتے ہیں قرآن پاک نو خریدیا گیا قرآن پاک نو لے آندا گیا اے ہندو دی بیٹی قرآن پاک نو بلکہ ہندو نہیں رہی مسلمان ہو گئی ہے ان ایک گلاب دے اندر قرآن پاک نو چھپایا سینے لگایا اپنے گھر دے اندر لے گئی ہے اپنے بیڈ روم اپنے کمرے دے اندر لے جا کے قرآن پاک نو چھپا دیندی ہے ویران تو چوری قرآن پاک دیاں تلاوتاں کر دی ہے باپ تو چوری قرآن پاک دی تلاوت کر دی ہے ماں تو چوری قرآن پاک دی تلاوت کر دی ہے باقی سارا خاندان ہندو غیر مسلم ہے آج نے کران دے اندر آوازاں آن تے موسیقیاں دا آوازاں آن آج کران دے اندر مسلمان دے بیٹیاں دے کران دے اندر آوازاں آن فلمہ ڈرامیاں دیاں آوازاں آن اے ہندو دی بیٹی ہے ہندو دا کارے تے قرآن پاک دیاں آوازاں ہوندیاں پیاں نے اج دے مسلمان دے کار دے اندر اداکاراں دیاں آوازاں گونجن اے جناب ڈانس گونجن اے موسیقیاں دیاں آوازاں باہر ہوندیاں نے لیکن اے ہندو دا کار اے جناب قرآن پاک دیاں آواز تلاوتاں ہو رہیاں نے ایک وقت ہو بھی آیا زندگی نے وفا نہیں کی تھی اس مسلمان ہندو دی بیٹی نے قرآن پاک نو اس طرح لبیٹیا ہے انہوں چھپان دی کوشش کیتی ہے دل دے اندر سوچ دی ہے فوت ہو جانا میرے ابو نو پتہ چل گیا تے قرآن پاک دی بے حرمتی کرن گئے قرآن پاک نے نال بڑا برا سلوک کرن گئے ان ایک دیوار بند دیوار دے اندر اللہ بنایا ہے ان دے اندر مٹی کھو دی ہے قرآن پاک نو اندر رکھ دیتا ہے مٹی گو کے اگے لگا دین دی ہے زندگی نے وفا کوئی نہیں کیتی فوت ہو گئی ہندوان دے مطابق لکڑیاں دے اوپر جناب نو رکھ دیتا گیا ہندو دے بیٹی نو جدوں آگ جلائی گئی ہے آگ نے ساڑیا نہیں حیران ہو گیا نے پریشان ہو گیا نے کی گل ہے تے جڑا انہاں دا پنڈت ہندوان دا کافران دا پنڈت کہندا ہے ان دے اندر ماجرا کوئی ہے گھر دے اندر جاؤ تلاشی لو تے باپ کہندا ہے ذرا ہوش دے اندر آ کے گل کر میں بیٹی دا باپ ہاں مینوں پتہ میری بیٹی کی کر دی کی نہیں کر دے پنڈت بول کے کہندا تیری بیٹی مسلمان ہے تے بھائی بول کے کہندا پنڈت ذرا ہوش دے اندر آ کے گل کر میری بہن میری ہمشیر ہے سانو پتہ ہے اسی غیر مسلمان میری بہن مسلمان نہیں ہو سکتے میری بہن ایمان دے اندر داخل نہیں ہو سکتے پنڈت کہندا یار ایک باری تلاشیاں لاؤ کمرے دیاں تلاشیاں لاؤ کوئی چیز مل جائے گے انہاں نے کمرے دے اندر تلاشیاں لیاں نے کوئی چیز نہیں ملے ایک نگاہ پئی ہے دیوار تے سجری مٹی لگی ہوئی ہے انہاں مٹی اتاری ہے تے اندروں قرآن پاک نکل دا پنڈت کہندا میں تنوں کیا نہیں سی توڑی بیٹی مسلمان ہے کافر کہندا میری عقل سمجھ نہیں آندی کی گل ہے انہیں کہ جیڑا بندہ قرآن پاک نو پڑھدا اونوں اگ کدی نہیں چھوے گی اے عظمت قرآن پاک نو پڑھن والے تے اس بیٹی نو مقام کیویں ملے تے شاہ ولی اللہ دین میں رحمہ اللہ تعالیٰ کہندے نے پنڈت نے انہاں نو اعلان کیتا با عزت ان غسل دے کے کفن پہنا کے جویں مسلماناں نو دفن کیتا جاندا ہے ایویں اس بیٹی نو بھی دفن کر دیو ہندو آدیاں لاشاں ساڑ دینے کچھ نہیں بچدا میرے نبی نے فرمایا سمّا یمیتکم سمّا یحییکم سمّا الیہ ترجعون عقل لاؤ جو کچھ مرضی کرو کل قیامت والے دن ایک لو کٹھا کر کے اللہ اپنے سامنے کھڑا کر لیں گے ساڈا عقیدہ ایمان ہے مرن تو بعد اسی زندہ ہونا ہے جندہ عقیدہ ایمان ہے وہ اسلام تو خارج ہے کافر کہندے نے مرن تو بعد کوئی نہیں ہونا قیامت نہیں آنا مرن تو بعد زندہ ہونا ہی نہیں پر ساڈا ایمان میرے نبی فرمایا گئے لوگوں مرن تو بعد زندہ ہونا تے معاشر دے میدان دے اندر جانا ہے اے قرآن پڑھن والے دی عزت ہے قرآن دلان دے زنگ اتار دا ہے قرآن پڑھیا کرو دعا کرو اللہ سانو قرآن پاک پڑھن دی توفیق عطا فرمائے قرآن دلان دے زنگ اتارے ڈوب دے ہوئے بیڑ تارے
آخری شیر توجہ فرمایا جے قرآن دلان دے زنگ اتارے ڈوب دے ہوئے بیڑ تارے دکھی دلان دے بنے سہارے نال تینو آواز مارے نہیں لوڑا کی تیرے جان دیا گلہ جرا بنا لے کرنیا نے ایتا پڑھ لو قرآن دیا قرآن دلان دے زنگ اتارے ڈوب دے ہوئے بیڑ تارے دکھی دلان دے بنے سہارے نال تینو آواز مارے نال سانو آواز مارے نہیں لوڑا کی تیرے جان دیا گلہ جرا بنا لے کرنیا نے ایتا پڑھ لو قرآن دیا گلہ جرا بنا لے کرنیا نے ایتا پڑھ لو قرآن دیا حشر دیاڑے حافظانو حشر دیاڑے حافظانو رب نے وکھرا تاج دینا ہے جنتاں وچ کاریانو رب نے وکھرا راج دینا ہے چڑھتے جاؤ پڑھتے جاؤ چڑھتے جاؤ پڑھتے جاؤ لوٹ لو رحمت رب رحمان دیا گلہ جرا بنا لے کرنیا نے ایتا پڑھ لو قرآن دیا یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اللہ کے دعا ہے اللہ رمضان دے روزے رکھن دی توفیق عطا فرمائے ان دی رسپیکٹ کرن دی توفیق عطا فرمائے ان دا احترام کرن دی توفیق عطا فرمائے جو روزے رکھیں اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے جو سنیا سنایا اللہ اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے وَمَا عَلَيْنَا إِلَّا الْبَلَاغُ الْمُبِينُ